اے بوزر ہوں نہ کمبر ہوں نہ ذوالقرنین سکندر نہ بوزر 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 ہوں نہ سکندر ہونا بوزر ہونا کمبر ہونا ذوالقرنین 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 سکندر بوزر نہ کمبر نہ ذوالقرنین سکندر نہ بوزر نہ ذوالقرنین سکندر نہ بوزر نہ کمبر ذوالقرنین سکندر ہونا بوزر ہونا کمبر ہونا ذوالقرنین سکندر ہونا بوزر ہونا کمبر ہونا ذوالقرنین سکندر ہونا نہیں کلندری ہومن تے بیڑی اللہ نارا پردہ بخاری سید کھلا ہوئے کلندری سید جڑے ہاتھ بتھی بیٹھے ہو ہاتھ چھوڑ کے اونچا علی لالی کلندر بوزر ہونا کمبر ہونا ذوالقرنین سکندر بوزر ہونا کمبر ہونا ذوالقرنین سکندر بوزر نہ کمبر ذوالقرنین سکندر ہونا بوزر نہ ذوالقرنین سکندر ہونا بوزر ہونا کمبر ہونا ذوالقرنین سکندر ہونا بوزر ہونا کمبر ہونا ذوالقرنین سکندر ہونا بوزر ہونا کمبر ہونا ذوالقرنین سکندر نہ بوزر نہ کمبر ذوالقرنین سکندر نہ بوزر ہونا کمبر ہونا ذوالقرنین سکندر ہونا بوزر ہونا کمبر ہونا فقیر دا قلب چل دا ہے قلب ایتھو شاباش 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 جیو جیو بوزر ہونا کمبر ہونا ذوالقرنین سکندر نہ بوزر نہ کمبر اونچا دوئے ہاتھ بلند کر کے علی لالی کلندر بوزر ہونا کمبر ہونا ذوالقرنین سکندر ہونا بوزر ہونا کمبر ہونا ذوالقرنین سکندر ہونا بوزر ہونا کمبر ہونا ذوالقرنین سکندر ہونا ادان دے میر کو ملن ٹوری جڑے پرانے مومن بیٹھے ہو تیری آنکھ جانے تے 1400 میل دی تھکی ہوئی مستور جانے ہر ممبر تے آدھو نہ پڑھو نماز دا رومن حسین دا جنہ مقدمین بزرگ ذاکر احمد بھائی بھٹی سنے ہیں او پڑھ دے آئین ادن دمیر کو ملن ٹوری آتے یسرب دی شہزادی مچھلی بیر غمادی نے ڈٹھی دھوپ تے لاش ماتم تیرے مذہب جی جی آنکھ ہائے حسین اجرک من اللہ واہ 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 آفرین تھی محمل تائیں وہ بلند گئی وہاں نگری کر وہ بلادی ای واسطے ہر زمین کی تانائی زینب لان دے ہائے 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 تیری بھائی مرضی
نئی زینب لہان دے دادی عقیلت القریش محرومت المسرات محرومت المسرات اس نو آدن جائیں پوری زندگی چ خوشی کدا نہ ڈٹھی ہو نہیں رو سکدا ہے تو تیرے واسطے چھے عقیلت القریش محرومت المسرات برادی الفات دے زیور پاک ویر دی جگیر دے پاسے آئی پوچھ دیئے سجاد ایک کیڑی جائے آواز آئے پھوپی اممہ ویر دی مقتل گائی او سامنے لاش ہاتھ درود دیو یا دو ہاتھ متے تے رکھ گیا دیئے سلام ہووی پردیسن دا میڈے شرم دا پاک حجابے آئیاں خاک شفا دا پابر کا میڈا اے غیور او میں صدقے میڈا اے غیور میڈی چادر لٹیے او مسلمان آتے سمجھ کبیر ثواب اون کربل را یا شام ونیا دے بھین کو او میں صدقے آفرین بھائی سین زینوادی کلثوم بین جی سین رقیہ بین جی سین تو ساریاں بیویاں کو لوئیو کچھ پوچھنا چاہنیاں میرا ایک نہیں ماریا میرا 72 ماریا ہے میں کوئی ڈساؤ میں پہلے کہندی لاش تے ونیا ساریاں بیویاں دیاں پہلے غازی دی لاش تے ونیا میری سین ٹر دی غازی دی لاش تے آئیے میری سین مخاطب ہو کے آدیے آنے در گئی اسا اجڑ گیا ہے ایتھے آن کے ڈیر لائنی اٹھی دیکھتا سی تڑیاں بیڑی دے ہاتھ الٹے ہائے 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 آکھ ہائے حسین ہاتھ الٹے جان چاڑ پئی او میڈے اکبر دی اوٹھ شام دو ٹرد پائنی جیندہ فلک تے شمس حیاء کی تا اوندے سر تے چادر ہائے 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 اوندے سر تے چادر